تے بڑے میرے بال گلقند کھاندے نیں۔ بڑے ایڈے ٹھڈے پھل، خدا دا ناں ہی پر ہو گیا۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ بہو، بہو، بڑے پھل تاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دا اعزاز کوئی نہیں۔ تے اج بڑے بڑے چہرے، بڑیاں پرانیاں سنگتاں، مہر منصبدار سپرا صاحب، واللہ بخدا شاعری ثمر بھرمانے توں سکھی ہے، تے اوہدے بھراواں توں، اوہدے بیلیاں توں جیون دا ول سکھیا ہے۔ میں کبریا کے نام سے کرتا ہوں ابتدا۔ ہن توجہ ہونی چاہیدی ہے۔ وچ شغل میلہ ہی ہوندا رہسی، لیکن جس لے شعر ہووے، اس لے کم از کم توجہ ہووے۔ میں کبریا کے نام سے کرتا ہوں ابتدا، خیر الوریٰ کے نام سے کرتا ہوں ابتدا۔ مشکل سے میں نے آج تک کھائی نہیں شکست، مشکل کشا کے نام سے کرتا ہوں ابتدا۔ سلامت رہو۔ بسم اللہ، بہت شکریہ بھائی فاروق، اللہ سلامت رکھے سارے سجناں نوں۔ بسم اللہ سائیں جی۔ استاد صابر خان بلوچ صاحب جی، آف the year garden, جملہ احباب، بہت شکریہ۔ جیہڑے ٹھرے بیٹھے ہو، اس ذکر دا صدقہ، اج بڑی وڈی رات ہے عبادتاں والی، اک سوہنا جیہا نعرہ ہونا چاہیدا ہے، نعرہ حیدری۔ لائے گئے پالے جی۔ بزرگ وی بیٹھے نیں، صداقت ہو، اے میری ویری بھواونی رہی۔ اے بھائی جان، میں تے اس تے مساں دسدا پیا تے مڑ جیلے تو ہٹائی نہ ہے۔ اے تے اس تے ماری ہے، اس تے، اس تے۔ جی بسم اللہ، میرے بھرا نکے دے۔ جی، شانی جوئیہ، شانی جوئیہ۔ بھائی جان، مہر منصبدار، بھائی نوشیر، بھائی محمد خان چانن صاحب، عاطف خان، بھائی باسط، جملہ احباب، بھائی محمد زمان جگنو صاحب، میرے چھوٹے بھائی صدام چچکانہ صاحب، پہلا دوہڑا جناب دی نذر پیا کرینا کہ بیلی دیندن آسرا بیلیاں نوں، جداں عاقب سیت ڈلاوے۔ جی بسم اللہ، بھائی سلیم عمر صاحب، بھائی منصبدار، بیلی دیندن آسرا بیلیاں نوں۔ ہن توجہ کرنی ہے بھائی جان، ہن توجہ ہٹاونی نہیں۔ جدوں شاعر شعر پڑھدا پیا ہوندا ہے، او انجے سمجھو بھئی سولی تے ٹنگیا ہویا ہے۔ تہاڈی توجہ جیہڑی ہے نا، نقصان کر سکدی ہے۔ سائیں، بیلی دیندن آسرا بیلیاں نوں، جداں عاقب سیت ڈلاوے، او بٹ گھتنا ای ایہو جہے لگدے نوں، جیہڑا اوکھ اچ منہ پرتاوے۔ بٹ گھتنا ای ایہو جہے لگدے نوں، مہر منصبدار، جیہڑا اوکھ اچ منہ پرتاوے۔ تے زندگی دا ہک اصول ہے، سد کدی نہیں ماریا ٹردیاں نوں، سد کدی نہیں ماریا ٹردیاں نوں۔ جداں وقت ازمائش دا آوے، جیہڑا نال کھلووے بسم اللہ، جیہڑا چھوڑ کے جاندا جاوے۔ بسم اللہ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ میرے بہت ہی پیارے بھائی، بسم اللہ جی، مہر منصبدار سپرا صاحب، بہت شکریہ، بہت مہربانی جی۔ محمد خان چانن صاحب۔ جی نوکر جناب، نوکر۔ بھائی، بھرا دا حکم ہو گیا ہے، ایہو قافیہ تے دوہڑے تہاڈے سنے سنائے۔ میں تے اک نوکری سمجھ کے جناب دی ڈیوٹی دیندا پیاں کہ کوئی دور آہی، بھائی فاروق، کوئی دور آہی، پوری پوری رات خدا دی میری سک دی پینگھ جھٹاوے۔ واہ، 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 واہ۔ بزرگ وی بیٹھے، واہ، واہ۔ انہاں دے کول دعا لینی ہے۔ بھائی بنگسی کاواں ہی کی نہیں نظر آندا پیا پچھاں۔ بسم اللہ سائیں، دوہڑے تے توجہ کرنی ہے کہ کوئی دور آہی پوری پوری رات خدا دی، شانی جوئیہ صاحب، میری سک دی پینگھ جھٹاوے۔ اے کداں دی گل اے؟ او میرے سر تے جدن جھٹاندے ہن بختاں دے بوٹے ساوے۔ اوداں ہوندا کی آہی کہ میرے سر تلوں ہول توں بانہہ ناہی کڈھدا، میرے سر تلوں ہول توں بانہہ ناہی کڈھدا۔ اللہ وت او دور وکھاوے، جو چڑیاں نوں آکھنا نہ بولو، میرا عاقب جاگ نہ جاوے۔ جی بسم اللہ، سدا سلامت رہو بھائی فاروق، بہت شکریہ، پورے گروپ دی حوصلہ افزائی، بہت مہربانی، بہت شکریہ، اللہ سلامت رکھے۔ سائیں، اک ہور دوہڑا۔ او پئے رہن، کوئی نہیں، ایہہ تاں بال نوں مار دے، ہاں، کوئی نہیں، کوئی نہیں۔ اسی اتھے، ایہہ تے تہاڈیاں محبتاں نا، ایہہ غرض نہیں، غرض ہے صرف تہاڈے چہرے تے مسکراہٹ آوے۔ اتھے ہی ڈاڈھیاں دا حکم بھائیا، اس آکھیا، جی؟ جی ثمر عباس، جی ثمر عباس کاواں صاحب، اور میرے بھرا جگنو دا حکم کہ آئے تیرے ہتھ نوں جدن دا ہتھ لایا ہے، دوہری پیار دی چس ہو گئی ہے۔ واہ واہ۔ کسے مہر منصبدار کسے نوں آکھیا نا، بھئی سنیا ہے ہتھ نوں ہتھ لگے تاں پیار گھٹ جاندا ہے۔ او آہدا نہیں، تیرے عقیدے نوں کوئی رولا ہے۔ کیویں دلیل دتی سو؟ آہدا تیرے ہتھ نوں جدن دا ہتھ لایا ہے، دوہری پیار دی چس ہو گئی ہے۔ آئے کڑی پتل دی ودھ گئی ہے سونے توں، تیرے نال جو مس ہو گئی ہے۔ تے اسی عاقب حسن شناس ہاسے، اسی عاقب حسن شناس ہاسے، تائیں جند بے وس ہو گئی ہے۔ او سوہنے بہوں بہوں ویکھن دنیا تے، تیتھے آن کے بس ہو گئی ہے۔ بہت شکریہ، بہت مہربانی جی۔ بسم اللہ بھائی فاروق صاحب، بہت نوازشاں، بہت محبتاں جی قبلہ۔ اچھا جی، بسم اللہ۔ پہلے بھراواں دے حکم ساجے پورے کر لئی نا جی۔ ڈبہ پیک اتوں سنائی نا۔ علی آئے، چینج تے دتی رکھی ہے ڈیوٹی تے۔ نہیں، دیوس، دیوس۔ اس نوں چا دے، کوئی نہیں۔ اس وچ 150 لکھ ہی لیا تے کوئی نہیں۔ بھائی، ڈبہ پیک دوہڑا۔ استاد جی۔ بھائی منصبدار، بھائی بنگسی، بھائی نوشیر، میرے ول توجہ کرنی ہے، میرے ول توجہ سوہنا بھرا کرنی ہے۔ اے جیہڑے شہر والے میرے بھرا بیٹھے نے، انہاں دی مہربانی ہے۔ اصل تے تساں اس کلچر دے وچ ہو نا، تساں توجہ کرنی ہے۔ بسم اللہ جی، بہت شکریہ۔ اے دولا بندہ ایماندار ہے نا؟ چلو ٹھیک ہے۔ نہیں، نہیں، اج تاں مڑے سگنا چاہیے نا بھائی، اج تاں چھوٹا۔ بھائی، دوہڑے تے توجہ کرنی ہے۔ آ گیا امان اللہ۔ جنرل منیجر طاہر گارڈن، اسی جناب جی آیاں نوں آہدے ہیں۔ اللہ سارے بھراواں نوں، ساریاں سنگتاں نوں سلامت رکھے۔ بھائی جان، چنگے ظرف دا سجن خدا دیوے، دکھ سکھ دا گاہنا ہوندا ہے۔ بھائیا، چنگے ظرف دا سجن خدا دیوے، دکھ سکھ دا گاہنا ہوندا ہے۔ بھائی جان، ہولی سوچ دے بندیاں بختاں دا وہ ویکھ کے واہنا ہوندا ہے۔ ہولی سوچ دے بندیاں بختاں دا وہ ویکھ کے واہنا ہوندا ہے۔ تے کوئی سجن کتھائیں چا سد مارے، جیویں اج جگنو سد ماریا، میری حاضری آئی، ساہیوال منٹگمری، استاداں حکم کیتا ہے، جگنو بھرا آکھیا ہے، تے اس لائن تے توجہ کرنی ہے۔ کوئی سجن کتھائیں چا سد مارے، اساں تانگھ اچ رہنا ہوندا ہے، اور کن کجنی عاقب لگدیاں دی، اے تاں شاہ تے لاہنا ہوندا ہے۔ بہت شکریہ۔ بسم اللہ استاد جی، بہت مہربانی۔ میری واسطے واللہ با خدا، اے انعام نہیں، اے ٹرافی ہے۔ بہت نوازش جی بھائی فاروق، بہت مہربانی۔ بسم اللہ جی۔ جی۔ جی، مہر مرسلین کاواں صاحب دے حکم تے پرانا دوہڑا، ہن جیہڑیاں فرمائشاں نا، او وی ضروری ہن تے نویں وی نال نال۔ کہ ہک دور آہی، اسی وی خاص ہاسے۔ واہ واہ، واہ واہ۔ جنہاں جنہاں او دور ویکھیا ہویا ہے، او تے توجہ کرن دا۔ واہ واہ۔ ہک دور آہی، اسی وی خاص ہاسے، خاص ہاسے۔ سانوں عام کیتوئی مڑ چھوڑ گیو۔ ظلم ویکھنا جی، بسم اللہ۔ بھائی جان، ہک دور آہی اسی وی خاص ہاسے، سانوں عام کیتوئی مڑ چھوڑ گیو۔ اور ساڈے مل دی کہیں نوں بھل کائی ناہی، بے دام کیتوئی مڑ چھوڑ گیو۔ تے اساں عاقب پتھر مزاجاں نوں پہلے رام کیتوئی، پہلے رام کیتوئی مڑ چھوڑ گیو۔ او دھنگی ساج بنا کے بے دردا بدنام کیتوئی مڑ چھوڑ گیو۔ بہت شکریہ۔ تے اتھاں ہی جی بہت شکریہ میرے چھوٹے بھائی مہر فراز کاواں صاحب، حوصلہ افزائی دا بہت شکریہ۔ مہر منصبدار، بسم اللہ، بہت شکریہ، بہت مہربانی۔ جملہ احباب سائیں توجہ کرنی ہے دوہڑے تے کہ تیتھے کوئی نہیں، پچھلے بھرا، تیتھے کوئی نہیں شکوہ قسم خدا دی، میری ازل توں غلط برات آئی۔ او تیرا ہک ہک ناز کروڑاں دا، میری اٹھیاں دی اوقات آئی۔ تے ہاں عاقب ہک ارمان ضرور اے، ہاں عاقب ہک ارمان ضرور اے، او بڑیا تیرے کول جو ہر سوغات آئی۔ جیویں شکل جہان توں سوہنی ہائی آ، انجے ظرف ہوندوئی کیا بات آئی۔ واہ، واہ۔ بسم اللہ۔ جیویں شکل جہان توں سوہنی ہائی آ۔ جگنو بھائی، اوہدے اپنے بیلیاں نال وی رابطہ رکھیا کر، اکھیں اکھیں چ۔ جی، ایہہ پیسے نوں چھڈ، داند آلیاں توں مینوں دو ترے واری پٹرول پمپ توں نا، مینوں گھسون لگے نوں وچ دھوتے ہوئے آ جاندے۔ تسی جھٹ ٹھہر کے چا دتے کرو تے اوہ اکٹھے دتے جے کرو۔ ضروری وی نہیں بھئی، ایہہ اج تاں تہاڈیاں محبتاں نا، ایہہ سب توں قیمتی ہن۔ ارے نہیں، ٹھیک ہے، ٹھیک ہے، جگنو نوں ورتاون دے، میں کٹھے جگنو توں لے لیساں۔ بھائی جان، اسے حوالے نال بھائی امن صفدر، مشاعرے دا ماحول تیرے سامنے، لیکن او اک وچ مینوں لطیفہ یاد آ گیا، سنا دیواں نا، پچھے بھرا بیٹھے ہاں۔ جگنو کہواں۔ کیہڑی رباعی؟ حکم دسنا تساں کرنا۔ کائی سنا دیو جی۔ ٹھیک ہے جی، لطیفے توں بعد سنا دیواں۔ صابر خان بلوچ صاحب دا حکم ہے، او تھوڑے جیہے، چونکہ دوہڑا یا قطعہ ہوندا نا، انجے کیپسول آر سدھا تالو چ لگدا ہے۔ تے جیہڑی رباعی یا نظم ہوندی ہے نا، اوہدے نال تھوڑا جیہا سفر کرنا پوندا ہے۔ تے میں گھابریا بیٹھا ہاں بھئی، جیہڑے نکے بھرا پہلی واری پھسے نے، ایہہ گھابر نہ جاوے۔ لیکن چلو حکم ہے خان دا۔ ہک نا گدڑ گھنیاں دیاں بعد جنگل وچ دسیا۔ سارے جانوراں پچھیا، ماما گدڑ کدھر رہیا اتنے دے؟ نظر ہی نوں آیا۔ اس آکھیا، میں گیا ہویا ہوں ڈاکٹری the course کرن۔ بھائی جان، توجہ میرے ول رکھنی ہے۔ ایہہ لطیفہ جیہڑا ہوندا نا، ایہہ شعر توں زیادہ توجہ دا طالب ہوندا ہے، کیونکہ ٹیکنیکل چیز ہوندی ہے۔ ماما گدڑ اتنے دے کدھر رہیا ہے؟ اس آکھیا، میں ڈاکٹری the course کرن گیا، ہن میں ڈاکٹر بن کے آ گیا۔ کوئی جنگل وچ جانور بیمار ہووے، پریشان نہیں ہونا، ہن تساں سدھا میرے کول آیا ہونا۔ بڑے خوش ہو گئے۔ قدرتی دوئی دیہاڑ کھوتا ڈاڈھا بیمار ہو پیا۔ انہاں جناب آکھیا بھئی ڈاکٹر صاحب آؤ، کھوتے دی طبیعت چیک کرو۔ اس آکھیا بھئی ایڈا عام ڈاکٹر ہی نہیں بھئی جا کے چیک کراں، مریض میرے کول آیا ہو تو میں چیک کریساں۔ اس نا پتراں دا نا باہر بنا ایویں کلینک بنایا ہویا تے کھوتا بڑی صحت چ آئی۔ او نا جی، اے اصل تو علی دا چینج دیون دا ول تینوں نہیں تو، توں ایندے اندر جیویں ڈھول تے دیویندے، مشاعرے چ ہور میں دیویندے چپ کر کے، شور و غل توں بچ کے۔ بسم اللہ جی، بہت شکریہ، اللہ سلامت رکھے۔ سائیں، بسم اللہ جی، صابر خان بلوچ صاحب، جناب دیاں محبتاں۔ ہن نا کھوتے نوں دھریک کے فاروق بھرا ڈاکٹر صاحب کول آیا ہے۔ ہن گدڑ اتے پیر رکھیا تے ہکے واری نا بھج وگیا پوری سپیڈ وچ۔ 3-4 کلے بھج کے تے اتھوں مڑ مڑ کے نا اسے سپیڈ وچ کھوتے دے کول رکیا کوئی نہ، 2-3 کلے اگاں لگا گیا۔ اتھوں انجے موڑ کٹ کے اسے سپیڈ وچ مڑ اگاں۔ 8-10 واری جس نے کھوتے دے کولوں ٹپیا نا بھجدا، کھوتا شودا اللہ دے حاضر ہو گیا۔ انہاں جانوراں آکھیا، کھلو وے نا وڈیا ڈاکٹرا، ایندا تے توں علاج ہی کوئی نہ کیتا تے سانوں مرض ہی نہ دسیا ہی، تے اے مر گیا ہے۔ کھوتے لو ڈٹھوس، ٹھڈا ساہ ہی بھریوس۔ اس آکھیا، میرا بھرا، زندگی موت تاں اللہ دے اختیار ہے، میری بھج نس وچ کوئی کمی آئی ہے تے دسو جی۔ ڈاکٹر دی ہوندی ہے بھج نس۔ جگنو کاواں صاحب، ساڈی نوکری وچ کمی کوئی نہ ہوسی، تے اللہ کرے تہاڈے بھراواں نوں، تہاڈے مہماناں نوں اسی انٹرٹین کر سکیے۔ حکم صابر خان بلوچ صاحب دا، ہک نظم جناب دی نذر پیا کرینا کہ گل سن میرے پیار دا راجہ، ہاں، واہ، واہ۔ دل دی ساندل بار دا راجہ، تیریاں یاداں چور چا کیتا ہے، مینوں دل مجبور چا کیتا ہے، تیرے راہ تے آن کھلوتا، رکھیں ساہ جیہا مان کھلوتا۔ میری گل محسوس نہ کرنا، پچھلے بھرا اج مینوں مایوس نہ کرنا۔ توں دلبر دے پیار دی خاطر، تیرے ہک دیدار دی خاطر، ہتھاں دے وچ کاسا چایا ہے، منگتیاں آلا ویس بنایا ہے۔ در در توں جھڑکیندا وتنا، پتھراں نال چٹیندا وتنا، جس دن دا میں ڈٹھا ہے تینوں، رب جانے کی ہو گیا مینوں۔ واہ، واہ۔ تیریاں نیلیاں نیلیاں اکھیں، میں توں ڈھیر نشیلیاں اکھیں، سوہنیاں تے شرمیلیاں ہوٹھاں، لونڈیاں تے نخریلیاں ہوٹھاں۔ واہ۔ میرا سکھ تے چین ونجایا ہے، میتھوں اپنا وطن چھڑایا ہے۔ ہاں۔ زہر غماں دا ہس کے پیتا، تیرے کارن میں کے نہیں کیتا۔ ہاں۔ میں جگ دیاں بدیاں سر تے چائیاں، نیندراں تیں دے کارن ونجائیاں۔ عاقب اج وی بیٹھا راہ تے، کر احساس خدا دے ناں تے، سک دی تار حویلی بن جا، بڑیا ہن تے بیلی بن جا۔ بیلی بن جا۔ یار ہن وی نہ بولو، تہاڈی مرضی دی گل ہے۔ بہت شکریہ، بہت مہربانی حضور۔ بسم اللہ جی۔ بولدے چلدے رہو، بولدے چلدے رہو، انہاں نوں سنو بہہ کے۔ بسم اللہ جی، بسم اللہ۔ او بولدے بیٹھے نے تے توں وچوں بولدا نا تے معلوم ہوندا سروس چینج ہو گئی۔ بسم اللہ۔ بسم اللہ جی۔ میرا بھرا ہے تے بھائی محمد خان شان جی، شانی جوئیہ صاحب، میری جند جان جی، بسم اللہ۔ ساڈا بھرا ہے، بھرا۔ کیہڑا جی؟ دو لفظ آکھو بھرا دی توڑی۔ کیہڑا؟ او مینوں یاد کوئی نہیں، واپس لے جا۔ تینوں میں کار وچ پڑھاواں گا۔ اچھا، شانی کر جاسی محسوس، مینوں اوہدی طبیعت توں لگدا پیا بھئی تھوڑا جیہا سخت بندہ ہے۔ شانی محسوس کیتی بیٹھا ہی۔ اے تینوں دیندا پیسے۔ ایہدی توں گل مننی ہے۔ اے جیہڑا ہے نا ساڈے چوں بہوں شیطان ہے۔ ہاں، بالکل ٹھیک ہے۔ توں ہی پیسے دے نا، تیری منیسی۔ نہیں، نہیں، اے پیسے نہ ہی دیوے تے میں ایہدی مننی ہے۔ میرا کلر فیلو ہے۔ اے کلر یا میرا ہے یا ایہدا ہے تے یا جگنو دا ہے۔ تریے بندے دا تاں ہے ہی نہیں نا۔ چانن دا کوئی وال نہیں سا۔ چانن نوں اے وال بچا گئے۔ بھائی جان، ہک ہور مسدس جناب دی نذر کریندا پیاں کہ مصور ہیں تاں من لینا، نظارے قید کر سکنا ہے۔ واہ، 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 واہ۔ میرا دل آ جیویں بزرگ بیٹھے ہن، دو چار گلاں بزرگاں نوں وی سنائیاں، لیکن انہاں پرانیاں نوں راضی کرنا بہت ضروری تے بہت اوکھا ہے، کیونکہ شہری بھرا زیادہ اتھے مہمان ہن۔ تے اے ہن کلچر ایندا ہے بھئی ساریاں نوں سمجھ آندی ہے، پٹھاناں نوں وی آندی ہے، ٹک ٹاک the دور ہے۔ سائیں مصور ہیں تاں من لینا، نظارے قید کر سکنا ہے، عجوبے کل زمانے دے وی سارے قید کر سکنا ہے، منافع قید کر سکنا ہے، خسارے قید کر سکنا ہے۔ توں اپنے فن دے کاغذ تے ستارے قید کر سکنا ہے۔ میں عاقب ساہ وی لکھ دینا، توں بس اتنا چا دس مینوں، اوئے میرے دلبر دی اکھیاں دے اشارے قید کر سکنا ہے۔ سلامت رہو۔ ہک دوہڑا بزرگاں دے وڈے دا کہ کدے وگ گئے دور ویراگاں دے، کدے پتہ نہیں یاریاں گئیاں۔ بھائی جان، کدے وگ گئے دور ویراگاں دے، کدے پتہ نہیں یاریاں گئیاں۔ او سدھراں دے دیس توں سک دیاں کونجاں اکا مار اڈاریاں گئیاں۔ تے صابر خان، گھن بن کے، گھن بن کے عاقب سانگیاں نوں کھا بے اعتباریاں گئیاں۔ او جداں رعیت وی ہائی اولاد برابر، کدے او سرداریاں گئیاں۔ جی بسم اللہ، بہت شکریہ، بہت مہربانی بھائی فاروق۔ اے چونکہ اس کلچر دے بندے نوں سمجھ آ سکدی ہے۔ جداں رعیت وی ہائی اولاد برابر، کدے او سرداریاں گئیاں۔ تے مہر منصبدار سپرا صاحب، ہتھ عاقب رب توں، اے مولوی بھرا ایڈی اباسی لئی، اگلا مصرع ہی وسر گیا۔ پھس گیا ہے او۔ پھس گیا بلکہ۔ ہاں، پھس گیا۔ ہاں۔ اے بھرا نوں جگہ ہی نہیں لائی ہوئی، لکھیا، ہلائی لائی۔ ہتھ عاقب رب توں۔ رب توں پھس گیا ہے، ہن دوئی کریے یا تری کریے۔ بھائیا، میں اس دور دی گل پیا کرینا، پچھلے دور دی نہیں، او دور تاں سچا تے سچا ہی۔ حاضر دور دی گل پیا کرینا، بزرگ گواہ ہن، پچھلا دور سچا سچا ہی۔ آ ینگ بلڈ دی نذر پیا کرینا، نوجوان نسل دی۔ کہ ہتھ عاقب رب توں پھس گیا ہے، صابر خان، ہن دوئی کریے یا تری کریے؟ او جیویں دل لئی کول آئے وقت دا شاہ اعتراض کری، جداں سی کریے۔ تے ہر منہ تے بکل خلوص دی اے، ہر منہ تے، اج ایویں میرا بھرا ماسک لائی ودا اے، ہر منہ تے بکل خلوص دی اے، پہچان کسے دی کی کریے؟ اور اوہ کملا سمجھ کے لٹ لیندا اے، جنوں مخلص سمجھ کے جی کریے۔ جی ویلکم جی سردار شاہد خان بلوچ صاحب، جی آیاں نوں آہدے آں جناب پنڈا لامن تے۔ سارے سجناں نوں موسٹ welcome, جی آیاں نوں، تشریف لایا ہو۔ او تھوڑی جی ٹھہر کے جی۔ نہیں، نہیں، توں پیسے نہ دے۔ میں دینا، دینا، ایہہ بن کے دتے رکھسی جی۔ مینوں یاد آیا تاں سنا دیساں۔ آ بھائی جان، تیریاں ساریاں فرمائشاں۔ چھوڑ والے جی بولسن، خیر ہووے۔ اے لے۔ اے لے بھائی، دو لا بھائی۔ اج رج کے گن لا، مڑ تینوں کہیں نوں گنن دیونے اج توں پچھے۔ شادی او لڈو اے، جیہڑا کھاسی او وی پچھتاسی، جیہڑا نہ کھاسی او وی پچھتاسی۔ لیکن بہتر ہے بندہ کھا کے پچھتاوے۔ جی تشریف لایا ہو جی پچھلے بھرا۔ آ جاسن جی، تسی ادھر توجہ کریندے ہو نا تے ادھروں بھراواں دی توجہ ہٹ جاندی ہے۔ بھائی جان، ہاں، میں اگے دوہڑا سنیندا پیا ہاں کہ اوہ کملا سمجھ کے لٹ لیندا ہے، جنوں مخلص سمجھ کے جی کریے۔ زندگی دا لٹیا ہویا، خان قدیر خان، سجناں دا ستایا ہویا۔ واہ واہ۔ کسے تے زور نہیں سو چلیا۔ بھائی علی، اے مکا، مکا، بسم اللہ جی۔ ہن بس بھائی، یہ جی، ہن تسی نا، جتنے دی بھائی لوڑ آ، مینوں ٹھیک ہے۔ آ ہن پٹرول پائی جاسی تے ہن تساں نا شور و غل نہیں کرنا بھائی یار، اتھے بہہ کے۔ ٹھیک ہے بھائی جان، زندگی دا لٹیا ہویا ہے، سجناں دا ستایا ہویا ہے۔ صابر خان، کسے تے وس نہیں سو چلیا۔ اپنے دل دے اگوں ہتھ بنھ کے تے دل نوں منت کر کے آہدا ہے، بھئی دلا، او دلا، کجھ نہیں لبھا توں وی لبھیاں چوں، اس غلط وپار دی بس کر۔ واہ واہ۔ جی بسم اللہ، نکی عزیز توجہ کرے آئے، تہاڈی واسطے سنیندا پیا سبق اے کہ دلا کجھ نہیں لبھا توں وی لبھیاں چوں، اس غلط وپار دی بس کر۔ اج دور ای وقت پرستی دا، بے لوث پیار دی بس کر۔ تے صابر خان، تیرا سنگت چوں عاقب کی کجھ کھڑیا اے، تیرا سنگت اچ عاقب کی کجھ کھڑیا اے، ہن گین شمار دی بس کر۔ او بندے بانہہ تے سائیں کے سر کپ لیندن، اندھے واہ اعتبار دی بس کر۔ جی بسم اللہ، بہت شکریہ۔ اور او بسم اللہ جی، بہت مہربانی۔ بسم اللہ جی حضور، بہت نوازش جی۔ بھائی رحمت اللہ، بھائی احمد نواز کاواں صاحب، چچکانہ صاحب، تے جتنے بھی دوست احباب پچھے تشریف فرما او، تھوڑی جی توجہ کرنی ہے۔ اک دوہڑا جناب دی نذر پیا کرینا، پچھلے بھراواں دی نذر پیا کرینا کہ پتہ کوئی نہ ای تریٹھیاں نیتاں دا، تائیں گھٹ وڈیاں توں تھلاں۔ مہر منصبدار، پتہ کوئی نہ ای تریٹھیاں نیتاں دا، تائیں گھٹ وڈیاں توں تھلاں۔ ہتھوں سجن دے نال رقیب دیاں، سنی وتناں بندیاں ڈھلاں۔ تیتھے عاقب ککھ وی شکوہ نہیں، تیتھے عاقب ککھ وی شکوہ نہیں، ہویا جان کے میں بے ملاں۔ او مینوں لگی اے تھڑک سنجاپ دے وچ، تیری غلطی نہیں میں بھلاں۔ بسم اللہ جی، بھائی فاروق بہت شکریہ۔ تیری غلطی مینوں لگی اے تھڑک سنجاپ دے وچ، اسے واسطے پیا نا بھئی اگاں عاقب وسن دی دل دے وچ کائی آس امنگ نہیں گھتنی۔ اگاں عاقب وسن دی دل دے وچ کائی آس امنگ نہیں گھتنی۔ او لگ ونجے تاں پھٹ مڑ گھلدا ہی نہیں، ہتھی پیار دی ونگ نہیں گھتنی۔ تے توں جان تے تیرے کھیڑے جانن، اساں رنگ اچ بھنگ نہیں گھتنی۔ او جھنگ آلیا، سانوں اپنا تخت ہزارہ ٹھیک اے، کائی رات ہن جھنگ نہیں گھتنی۔ ہائے، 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 ہائے۔ بسم اللہ۔ بہت شکریہ علی شیخ صاحب، بہت مہربانی، ساڈے علاقے دے خوبصورت ڈھلئی۔ جی۔ بال آؤٹ ہے؟ نہیں، نہیں، او والی بال دا نا، سارے انہوں نو بال دا کیہڑا پتہ؟ اینوں تو اس ویلے صرف پتہ ہوندا جس ویلے بال آؤٹ جاوے یا جس ویلے بال وگڑے۔ بسم اللہ۔ کائی رات ہن۔ تے دوہڑا سنیندا پیاں بھائی منصبدار کے ہتھ۔